بکھ وی ہووے، ضعیف پنجری تے بکھ وی ہووے، ساہ تگاری رلن دیوے۔ کجھ نہ کجھ تاں احساس کرنا چلدے ساہواں دا حق تاں بندا ہے۔ بہت بہت بھائی مہربانی۔ آ دیکھا، پتہ تاں لگا نہیں یار۔ شاباش۔ کہ ضعیف پنجری تے بکھ وی ہووے، ساہ تگاری نہ لین دیوے۔ کجھ نہ کجھ تاں احساس کرنا چلدے ساہواں دا حق تاں بندا ہے۔ اور یتیم بالاں دے منہ دے وچوں ہاسے دے کے خریدے جیہڑا، یتیم بالاں دے منہ دے وچوں ہاسے دے کے خریدے جیہڑا، اور اس دے حق وچ قبول ہون ودھ دعاواں دا حق تاں بندا ہے۔ واہ۔ بہت واضح۔ اس دے حق وچ قبول ہون ودھ دعاواں دا حق تاں بندا ہے۔ اور محمد شاہ، کہ کیتی گل تے کھلو کے جیہڑا، سر نوں دے کے جے گل بچا لے، کیتی گل تے کھلو کے جیہڑا، سر نوں دے کے جے گل بچا لے، اس دی چوکھٹ تے گیت گاون نت وفاواں دا حق تاں بندا ہے۔ بہت نوازش۔ اس دی چوکھٹ تے گیت گاون نت وفاواں دا حق تاں بندا ہے۔ اور عمر دے وانگوں نہ شاہی آہدا، عمر دے وانگوں نہ شاہی آہدا، کتیاں تائیں نہ خیال رکھن، دھی حوا دی نوں دھی سمجھنا اج دے شاہواں دا حق تاں بندا ہے۔ بہت واضح، اج دے شاہواں دا حق تاں بندا ہے۔ اور ماپے مویاں وی پیکے گھر تے بڑے ہی دھیاں نوں مان ہوندے نے۔ واہ واہ واہ۔ ماپے مویاں وی، میرا ہن ایہہ دل بنیا کھڑا کہ میں ویلے دے نال ہڈھیا، میں ویلے دے نال ہڈھیا، ویلے سارے ہڈھا میں ویکھن، شاہ وی تختوں میں ڈھاندے ویکھن تے شاہیاں کردے گدا میں ویکھن۔ اور ہکی تھیں چوں جے دوجے تھیں وچ دھی کسے دی پرنی ونجے آ، چور چوریاں بھوا دیندے، دھیاں دے ایڈے حیا میں ویکھن۔ اور ماپے مویاں وی پیکے گھر دے بڑے ہی دھیاں نوں مان ہوندن۔ مان بھیناں دے قائم رکھنے فخر بھراواں دا حق تاں بندا ہے۔ بہت نوازش، بہت مہربانی، جیوندے وسدے رہو۔ جیو، جیو۔ بہت نوازش۔ مان بھیناں دے قائم رکھنا، بہت مہربانی، فخر بھراواں دا حق تاں بندا ہے۔ احسان بھائی، کہ سجناں دی لوڑ دے۔ لوڑ دے وٹنے تے مونجھار وٹیندے رہے ہاں۔ بہت نوازش۔ سجناں دی لوڑ دے وٹنے تے مونجھار وٹیندے رہے ہاں۔ لج مگر وٹیویاں جویں جیں وٹیا، ہنجھار وٹیندے رہے ہاں۔ تے نہیں شکوہ کیتا، تک وسدیاں تھاراں سنجھار وٹیندے رہے ہاں۔ بھاویں فخر انا دے ناں دا سے کونجھار وٹیندے رہے ہاں۔ بہت مہربانی جی، مہربانی۔ میرے بھرا کامی دے حکم تے شعر ہے کہ سجناں دی لوڑ دے وٹنے تے مونجھار وٹیندے رہے ہاں۔ لج مگر وٹیویاں جویں جیں وٹیا، ہنجھار وٹیندے رہے ہاں۔ تے نہیں شکوہ کیتا، تک وسدیاں تھاراں سنجھار وٹیندے رہے ہاں۔ بھاویں فخر انا دے ناگ آسے کونجھار وٹیندے رہے ہاں۔ تے راضی بھرا، جویں ہوندا بیڑ دے بوٹے دا کنڈا ہر دستار دا دشمن، یا ہر رشتے وچ کوڑ تے دھوکا جویں ہے اعتبار دا دشمن۔ تے جویں ایریوں لگویا تگن نہیں دیندا، بھیڑا ریش دیوار دا دشمن، انجے وانگ وچھوڑا فخر رہیا ہے میرے بت بیمار دا دشمن۔ بھائی مظہر فخر دی شاعری سن کے سواد آیا تے ہک دفعہ تاڑیاں ماریا۔ میں اسے تسلسل نوں برقرار رکھدے ہوئے۔